سبحان اللہ سارے ذرا سارے زور دو دوستوں میں گزارش کر رہا کہ کیسا منظر ہوئے گا کہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے اپنے کار دی دہلیز نو چھڑیا تے سیدھے حضرت علی دے کار پہنچے تے جا کے پتر نو چوک لیا پتر نو کی کیتا اٹھایا حضرت میں یکم محرم تو لے کے تے آج تک جتھے بھی میں موقع ملیا میں گل ضرور کیتی ہے تے آج بھی کر دینا اے لوگ حضرت حسین کا نام دیکھ کے کہتے ہیں یا حسین میں جدو حسین نو اپنے نبی دیا ہتھاں چ وینا میں جدو حسین نو اپنے نبی دیا ہتھاں چ وینا تے میں کہنا حسین عظمت تیرے باپ دی بھی بڑی ہے لیکن تیری قسمت دے کیا کہنے کہ تو پہلے دن دنیا تے آیا تے ہاتھ مصطفیٰ دے تو آنکھ کھولی تے چہرہ مصطفیٰ دا کیڑا چہرہ اے او مکھڑا ہے کہ جنوں ویکھ کے ہر کوئی کہندا جاندا ہے کہ تو سونا تیرا نام بھی سونا تیرا دل دی تارے ہلاوے عاشق دے لب جپیاں پاور تے جدو نام زبان تے آوے عاشق دے لب اللہ حضرت انو سلامت رکھے صحابہ نال پکا تے سچا جناب محبت نصیب فرمائے توجہ میں جڑی گزارش کرنا چاہنا حسین تیری قسمت تے تیرا مقدر ہے تو میرے نبی دے ہتھاں وچ آیا انج کر کے حسین اکھ کھولے نہیں چکوال والے مینوں تسی بلاندے تے کدی کدی ہو پر جدوں میں آواں ذرا سبحان اللہ نال لے کے آیا کرو ایک باری سارے سبحان اللہ کو میں جملہ دیندا گاواں حسین اج اس نبی ول پر تک دینے کیسا منظر ہوئے گا اج دنیا دے حسین نے پہلے دن آنکھ کھولیے تے سامنے چہرہ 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 کیڑا چہرہ اے صرف چہرہ نہیں ہے تے وضوحا حسین وضوحا پیا تک دے حسین واللین دیا زلفا پیا تک دے حسین یوہا دے ہوٹ پیا تک دے حسین مازا والبشر دیا کھیا پیا ویندے کہن والے نے میاں کیا ہو رہے کہ آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے میرے محبوب علیہ السلام آپ نے حضرت حسین کا نام منتخب کیتا حضرت علی دے حرم سوچی بیٹھے نے پر میرے نبی نے حسین رکھ دیتا اس تو بعد واری آ گئی اذان دی میں کہا پہلو تو انہوں حسین دی قسمت دسا حسین دے مقدر دسا کہہ دے رہے نا میں تے بھائی ایک گلا شکوا اپنے مولویاں نال کردا ہی ہونا میں کہنا کہ حضرت حسین نو تسی کربلا چ لے جاندے ہو شہید بھی کرا چھڑدے ہو تے او جڑے مارن والے نے انہاں دا ماتم بھی سامنے لے آوندے ہو سارا کچھ ہی کردے ہو کدی حضرت حسین دی نماز بھی دسو سبحان اللہ کہندے نے پانی بند ہویا میں کہا مینوں کوئی اختلاف نہیں تیرے نال ہویا ہوے گا او لیکن اونے پانی دا کی کرنا جنے نامے دی زبان چوسی ہوے اونے پانی دا کی کرنا ہے صبر پانی کو کہندے نے 3 دن پیاسا رہیا تے صبر کی میں کہا انہیں جاج اپنے خالو عثمان کو سیکھی جیدے دردی پہلا دارج کہندے نے حضرت عثمان کو کسے پوچھا بھوک نہیں جے لگ دی پیاس کہندے نے بڑی لگ دی ہے پر جدو لگ دی ہے قرآن کھول لینا اسی لیے کہتے ہیں کہ قرآن جو ہے نا قرآن شفا بھی ہے قرآن غذا بھی ہے قرآن خوراک بھی ہے کیسا جناب والا مقدر پائے حسین نے میرے محبوب نے چک لیا حضور آپ آ گئے مولانا صاحب میں ایک ضرب لانا چاہنا ہوں کتنی قسمت ہوے گی حسین دی میرے آقا علیہ السلام آپ کہندے نے پرا پرا ہو جاؤ میں جا اپنے نواسے دے کن وچ اذان پڑھاں گا میں کو ہور گل کرنا میں کیا ربی کریم حضرت بلال بھی تے موجود نے تیرا نبی بلال دی ڈیوٹی لا چھڑدا آخر او بھی تے مؤذن رسول نے ابو بکر کو اذان پڑھا لیندے عمر کو پڑھوا لیندے عثمان کو پڑھوا لیندے مینوں انج لگدا ہے مشیت کہندی ہوے گی اے
نے تے پھر اینو یاد کر توجہ ایک اور گل کراں ماشاءاللہ بولو یار ماشاءاللہ ماشاءاللہ اینو یاد کر تے رہ گئی گل تیرے باپ دی حسین جے میں اذان وچ تیرے باپ دا نام شامل کردا ہونا یا کرنا ہوے تے میں ابو بکر نو کیویں بھول سکدا وا نہیں نہیں چکوا لا یا سبحان اللہ دی چھل لاوے تے اگلی گل لاوے میں ابو بکر نو کیویں بھول سکدا اور میں عمر نو کیویں بھول سکدا وا میں عثمان نو کیویں بھول سکدا وا جڑے میرے بھوک تے پیاس تے دکھاں دے ساتھی نے میں انہاں نو کیویں بھول سکدا وا میرے فاقیاں دے ساتھی نے میں انہاں نو کیویں بھول سکدا وا محمد پیاسا ہوے تے میرے یار بھی پیاسا رہندے نے محمد نو بھوک لگی ہوے میرے یار بھی بھوک برداشت کر لیندے نے پر کبھی بھی انہاں میری سنت نو کراس کرن دی کوشش نہیں کیتی کہ میرے معزز سامعین آ پھر اگلی گل کر لئیے اس تو بعد واری آ گئی گڑتی دی کی کہتے ہیں تواڈے علاقے وچ گڑتی نو گٹی ٹھیک ہے کسی آکھیا ہونا یا رسول اللہ پھر پاج کے کھجوراں پڑھ لیا کھجوراں پڑھ لیا اب یہ ہے بھی تے مدینہ ہے نا تے مدینی نے کھجوراں تے ویسے ہی مشہور نے ایتھے تے مدینوں آون والے کسے نو آکھیا نا کھجوراں لے آندیاں نہیں وہ بھاویں لاہوروں لے آوے آکھیا او لے آندیاں نے ہیں چلو جڑیاں انہاں لاہوروں لے آندیاں نے او بھی تے مدینیوں ہی آئیاں نے وہ چلو پہلو آ گئی نے ذرا ہے توجہ ہے ذرا کری سبحان اللہ کھو گل کرا توجہ میرے معزز سامعین حضرت علی نے کیا ہوے گا میں کھجوراں پھڑ لیا ماں شہد لے آواں ہر بندے دا دل کردا ہے کہ میرے پتر تے میری دھی نو ایسا با اخلاق با کردار جیڑا نفاست تے نزاکت تے شرافت دا امام ہووے او گڑتی دیندا ہووے مینوں انج لگدا ہے حضرت علی نے کیا ہونا پھر میں بھج کے شہد پڑھ لواں حضور فرماندے نے علی رک جا اوے اونے شہد دا کی کرنا جدی اپنی زبان مٹھی ہووے تے پھر مینوں انج کہہ دیو نا کہ جس دا نام سبحان اللہ یہی گنے ذرا اونچی بولو میرے نبی نے اپنی زبان حسین دے ہونٹاں دے وچ رکھ دتی بولو نا یار حضرت حسین دے ہونٹاں دے وچ رکھی تے کہندے نے کہ حضرت حسین نے بھی میرے نبی دی زبان نو رج رج کے چوسیا اور لے آؤ نپلا جی نپلا لبو اے قسمت حسین دی ہے کہ جن نے میرے نبی دی زبان نو چوسیا جملہ کیونکہ عنوان ایسا ہے تو پھر میں یہ کہتا چلا جاؤں نا کہ حضرت حسین نے زبان نو چوسیا تے راج راج کے چوسیا تے میں کہا یا اللہ ایڈی کیوں چوسائیا اللہ فرماندے نے اے کیڑا صرف زبان ہے تے میرا قرآن ہے یہ تے میرا کی ہے حسین نبی دی زبان چوس کے یاد کر لے تُنی منبر دے بیٹھ کے ساری دنیا قرآن پڑھ دی ہے اپنی مسجد کی کرسی پہ بیٹھ کے ساری دنیا قرآن پڑھے مسجد میں مصلی پہ کھلو کے ساری دنیا قرآن پڑھے اے مقام اے شان اے مرتبہ حسین دائے جنہ کربلا دے اندر نیزے دی نوک کے قرآن پڑھ کے ثابت کر دے گے کہ میں جیری زبان چوسی ہے جو سبق سنان دا بیڑا آگا پھر ظلم کرنے والے آتے کیتے جو نہ کوڑ ہویا ہو نہ کیتا ایک اور تو انہوں گل دساں اے جڑا خاندان رسول ہے نا یا آل رسول ہے انہاں دے نال کوئی بندہ بزور بازو نہیں لڑ سکتا
کیونکہ انہاں دے بدن دے اندر خون حیدری ہے انہاں دے جسم دے اندر خون ہے کہ حضرت علی دا پوچھنا تے ذرا بدر جا کے پوچھو سبحان اللہ اچھی آپ سبحان اللہ علی دی بہادری دا پوچھنا تے عمر ابن عبد ود نو پوچھو حضرت علی رضی اللہ تعالی عنہ دی بہادری دا پوچھنا تے تسی او خیبر نو پوچھو خیبر وچ کی ہویا حضرت حسین بیٹھے نے رضی اللہ تعالی عنہ مینوں ٹائم ذرا نال نال دستے جانا 10-15 منٹ ہو گئے اذان ہے یا تقریر ہے اچھا توجہ ہے بھائی ماشاءاللہ بس مینوں حضرت نے ٹائم دے دیتا انشاءاللہ اس تو پہلے ہی کوشش کرنا چھوڑن دی حضرت حسین بیٹھے نے خط لکھنے شروع کر دیتے کوفیاں نے خط لکھیا میں اج ایک اور جگہ تے گل کیتی سی ایتھے بھی کر دینا خط دے اوتے بندے دا نام فلاں ابن فلاں لکھیا اے کہ حسین سانو تیرے نال بڑا پیار ہے دوسرے لفظ کہتے ہیں آئی لو یو یہی کہتے ہیں نا انگلش میں کہہ لو سانو بڑا پیار ہے کوفہ خالی ہے مسجد خالی ہے یزید نو اسی کو نہیں مانتے ساڈی اسی او دی خلافت دے کوئی قائل نہیں اسی علی دے حبدار ہاں جو ہے اسی کی ہاں علی دے حبدار ہاں تے انہاں دیاں وفاواں یاد آون رہندے تے تسی بھی مہربانی کرو ذرا تشریف لے آو تے ویکھو نا سا تواڈے کول شریف بندے بھی کلے نے خط بھی کلے نے ہن مہربانی کرو پیار تے محبت دے وچ جھانسے جو لینا شروع کر دیتا میں اپنے لفظاں وچ کہنا حضرت حسین نے ادھر تیاری کیتی تے میرے نبی دے گلشن دے پھل اگے آ گئے صحابہ اگے آ گئے حسین رک جا کوفے دا صبر نہ کرنا انہاں تیرے باپ نال کوئی چنگا کام تے نہیں نہ کیتا اے تے سارے دشمنان علی نے حسن تے رویر نال بھی زیادتیاں کرن والے اے ہوئے نے ادھر دا صبر نہ کرنا انہاں دے خطا تے نظر نہ کری اے اتوں ہور نے وچوں ہور نے انہاں دا ظاہر ہو رہے انہاں دا باطن ہو رہے ویکھن وچ تے خربوزے لگدے نے اوے ویکھن وچ تے تربوز لگدے نے پر وچوں پورے تم میرے اس لیے کہ حضرت سلطان باہو نے کہا کہ تم میں کبھی اوے تربوز نہیں ہلدے تم میں کبھی اوے تربوز نہیں ہلدے پاویں توڑ